کتاباں دے وموچن سماروہاں تے ہون لگے تاں جو جو اسیں سارے اپنے اپنے اندر لئی بیٹھے آں نا، مینوں لگدا اے کہ اوہ دن کتے نیڑے تیڑے ای ہونا اے جدوں ساڈے اندروں جیہڑے ایہہ روسے اے کہ کوئی پڑھدا نہیں، کوئی سندا نہیں، کوئی چج دا لکھدا نہیں، ایہہ روسے مینوں لگدا اے کہ ہولی ہولی ختم ہون والے آ۔ امرت ہوراں دی اس کتاب چ 38 چوں 28 جیہڑیاں اے، اوہ کوتاواں، اوہ نظماں، کھلیاں کوتاواں نیں گیاں۔ اور مینوں جاپدا اے کہ اوس ریجن تے جگ دا جیہڑا سچ اے نا، جاں اوہدا جیہڑا یتھارتھ اے، اوہنوں اوس طرح دی کوتا نے ای پیش کر سکنا، سوری، اوس ودھا نے ای پیش کر سکنا جیہڑی ایہناں نے اپنائی اے۔ اور اوس ودھا دا اک اپنا ودھان اے، اوس ودھا دا اک اپنا اک ڈسپلن اے، اوس ودھا دی اک اپنی خوبصورتی اے۔ اور اوہ کھلی کوتا نہیں گی جے آپاں اوہنوں ایہہ ناں دے لیندے آں نا کہ اوہ کوتا شاید جیہڑی کھلی کوتا، اوہ چ جو مرضی وی لکھیا جا سکدا جاں جیویں مرضی لکھیا جا سکدا، جاں جیہڑی ہیگی آ اکوتا اے، اوہنوں جے، جاں جیہڑے آپاں جیویں نثر لکھدے آں وی اوہناں دے جیہڑا سسٹم اے واک دا، شبد جڑن دا، اوہنوں جدوں آپاں اگے پچھے کر لئیے تے خورے اوہدے نال ای جیہڑی آ اوہ کھلی کوتا بن جانی آ۔ ایہو نہیں، پر اوہ جیہڑی پروز پوئٹری اے، اوہدا وی اک اپنا ڈسپلن اے اور اوسے پوئٹری نے اس سماج دے اس یتھارتھ نوں پیش کر سکنا اے۔ اور اوس خوبصورتی اس گل دی اے کہ پروز پوئٹری لکھدیاں لکھدیاں وی امرت ہوریں کدے وی کسے تھاں تے وی جا کے پروزیک نہیں ہوندے، اکاؤ نہیں ہوندے۔ اور ہر بندہ اوس کوتا نوں، ہر اوس نظم نوں اپنے اپنے لیول دے انوسار مان سکدا اے۔